ہاں اڈانوی جدان جگ تے کوئی چیز نہ مہربانی جی قصور تہاڈا ہی کوئی نہیں شاعراں کلام ہی بہوں چاڑیا ہاں اڈانوی جدان جگ تے کوئی چیز نہ عزت ماب جناب مار مظہر عباس بھوجیوانا صاحب ڈاکٹر جہانگیر خان بھوجیوانا صاحب مار شیر محمد بھوجیوانا صاحب مار بلی محمد بھوجیوانا صاحب جملہ بھوجیوانا برادری جناب دے حکم دی تعمیل حاضری ہو گئی وعدہ وفا ہو گیا تھوڑا پڑھنا یا زیادہ پڑھنا وہ تھوڑے سنن دے منحصر ہے جتنی دیر محبت نال تسا سننا ہے میں اتنی دیر سناونا ہے آکھے بھئی نہ عرشہ رائے غلام عباس ناصر کلیار صاحب شہیں نہ عرشہ نہ کرسی ہائی نہ لوحہ نہ قلم ہا کائنات دی کوئی چیز بھی خلق نائی جدن نور مصطفیٰ خلق توجہ ہے سائیں ہاں ادانوی جدن جگتے کوئی چیز نہ لیکن اج سائیں کرامن ظہور آ گیا ہے جیڑے جیڑے بندے نو جیڑے لفظ دی سمجھ نہ آوے میں دسیا ہے میں او دا مطلب بھی دس دے سا ہاں ادانوی جدن جاگتے کوئی چیز نہ لیکن اج سائیں کرامن ظہور آ گیا ہے جناب مار اختر عباس سپرا صاحب مار پپو خان سپرا صاحب جملہ سپرا برادری ہاں ادانوی جدن جاگتے کوئی چیز نہ لیکن اج سائیں کرامن ظہور آ گیا ہے وے حسبی اللہ جائیں دے امتیاں دا وی اج خیر نال اپنے پتن تے پھور آ گیا ہاں ادانوی جدن جگتے کوئی چیز جتنے تائیں ہر بندہ میری گل سمجھنا لے اسی میں اگا نہیں جاونا راج میرا لگے کہ تیری زندگی ہوئی رائے ناسک ہاں ادانوی جدن جگتے کوئی چیز نہ لیکن اج سائیں کرامن ظہور آ گیا ہے حسبی اللہ جائیں دے امتیاں دا بھی اج خیر نال اپنے پتن تے پھور آ گیا ہے اور جائیں دی آمد تے نہ صرف مخلوق نو میرے خالق نو اتنا سرورا بس اسے ربائی تے میں نے پتہ لگ جا سی اسے مسدس تے میں نے پتہ لگ جا سی میں اگا پڑھنا ہی ہے یا بس کرنا ہی ہے ہاں ادانوی جدن جگتے کوئی چیز نہ لیکن اج سائیں کرامن ظہور آ گیا ہے حسبی اللہ جیدے امتیاں دا بھی اج خیر نال اپنے پتن تے پور آ گیا ہے جیدی آمد تے نہ صرف مخلوق نو اے میرے خالق نو اتنا سرور آ گیا جاگے ذرا جیدی آمد تے نہ صرف مخلوق نو میرے خالق نو اتنا سرور آ گیا ہے حکم دیتا کہ سن لو ملائک میرے میری چھوڑو عبادت حضور بسم اللہ جی ہاں ادانوی جدن جگت کوئی چیز نہ لیکن اج سائیں کرامن ظہور آ گیا ہے اج دی محفل دے سٹیج سیکٹری جناب چودھری محمد اشرف رجوکا صاحب ہاں ادانوی جدن جگت کوئی چیز نہ لیکن اج سائیں کرامن ظہور آ گیا ہے حسبی اللہ جیدے امتیاں دا بھی اج خیر نال اپنے پتھن تے پور آ گیا ہے اور جائیں دی آمد نہ صرف مخلوق نو میرے خالق نو اتنا سرور آ گیا ہے حکم دیتا کہ سن لو ملائک میرے میری چھوڑو عبادت حضور آ گیا ہے اے ربیع الاول دی 12 میں صدقے ونیا تیرے چنگے نصیبان دی حد موت گئی جو بن کے عالم دی رحمت زمانے اتے تیرے آیا محمد نورا بسم اللہ جی اجے تک کچھ بندے سمجھ نہیں سکے اجے تک کچھ بندے گال تک پہنچ نہیں سکے بھائی میں کی آگ سے دے یار کلیار صاحب قدر ہوندی ہے قدر آلیانو آندھے جنہیں میں شروع کیتا ہے نا ذکر سرور کونین دا ذکر مدنی دا سامعین
نچ کدی اج سلیمان جے فارسی ہوئے اج نہ سنو یار سائیں کے ذکر مدنی رہا سامعین اچ کدی اج سلیمان جے فارسی ہوئے میں چھوڑ دے ہونا سٹیج لیکن میں اس تو پڑھدا بیان بھائی بھوجوانے مڑ ولدی واری مینوں سدے نہیں ہو سکدا ذکر مدنی رہا سامعین اچ کدی اج سلیمان جے فارسی ہوئے شامل ہوندے ابو ذر تے مقداد وی لطف تاں ہی سنا دا صحیح ہویا آدھا میں جینا سرور کونین دی صفت و سنا شروع کی دی آئی آج سنن والے بیٹھے ہوندے قدران لے لوگ جیڑے سن کے مول پا چھڑ دے ذکر مدنی رہا سامعین اچ کدی اج سلیمان جے فارسی ہویا شامل ہوندے ابو ذر تے مقداد وی اے لطف تائیں سنا دا صحیح ہویا کمی کیڑی رہ گئی ہے باقی آدھا کمی یہ ہے جو جیت میرے ذہن دی انتہا ہوندی ہے اون دی نالین دی ابتدا ہوندی نہیں ہے ذکر مدنی دہا سامعین اچ کدی اج سلیمان جے فارسی ہویا شامل ہوندے ابو ذر تے مقداد وی لطف تائیں سنا دا صحیح ہویا اندے کمی باقی رہ گئی ہے میری زبان جیڑی ہے نا میری زبان دی بساط نہیں میری اتنی اوقات نہیں بھئی میں اس مالک دی صفت و سنا پیش کر سکاں جیڑا دو جہانہ دا مالک ہے ذکر مدنی رہا سامعین اچ کدی اج سلیمان جے فارسی ہویا شامل ہوندے ابو ذر تے مقداد وی لطف تائیں سنا دا صحیح ہویا اندر جت میرے ذہن دی انتہا ہوندی ہے اون دی نالین دی ابتدا ہوندی ہے اے لطف تاہا جو منبر تے اج میڈی جا یا خدا ہویا یا علی ہویا تھوڑی زندگی دراز ہوئے جی جدہ پوچھ دیا نہیں مینو تیریاں اوکھاں اوئی دے اوکھاں کٹن نامی جدہ پوچھ دیا نہیں مینو تیریاں اوکھاں ہون تائی سارے شاعر سماعت فرمائے کہ ہر کہندہ اے خیال اپنے محبوب دے بارے بھئی تشریف لائے ہمیں انہاں جائیں رونق بخشے ہر کہیں ملاقات دی دیدار دی پیاس ظاہر کیتی ہے میں آکھے ابھی نا برخردار ساکے بھوجوانا سیال سے جناب ناصر طیب یاد فرمایا آندھا جتا آندھا نا چکے اتھے آیا ودا کرو نا یہ منظر ماحول ہے تیرے لائق دا نا کدائی محفوظ جگہ تیرا ہوتے جتا پوچھ دیا نہیں مینو تیریاں اوکھاں ایدے اوکھاں کٹن نامی ایدے اوکھاں کٹن نامی مک گئے نروار پرانیاں ویاں نوے سریوں پٹن نامی جو سودا کرے سمر منافیاں دا ادو گھاٹے وٹن نامی اے میرا جیندیاں جدن حیانو کیتا پھول کبر تے سٹن نامی بہت شکریہ صحیح میرا جیندیاں جدن میرا جیندیاں جدن حیانو کیتا پھول کبر تے سٹن نامی اور باں غیر دی نپیے تے میرا اپنا ہو کے باں غیر دی نپیے تے میرا اپنا ہو کے مارفتر گال ذہنت رکھ لیے میرا اپنا ہو کے آخری مصرت آئیے اپنا لفظ رحمت اللہ مسافر صاحب میرا اپنا ہو کے باں غیر دی نپی آئی تے میرا اپنا ہو کے یہ دکھن دل مجروع چھے میرا غلط گویڑا نے بھوئی سین ڈانگ توئے بھائی وار دلو چھے لیکن کے فرق یہ کر بن نہیں سکیا میرا رکھنا تیرے روح چی
وہ بھی اپنے ہن جنہ سٹ چھڈیا ہی دھکا دے کے یوسف کو وہ بھی اپنے ہن جنہ سٹ چھڈیا ہی دھکا دے کے یوسف کھوے تو گلاں سن کے تے ہڈ کے رکھ بانا لا لینا اندر نو رو گے گلاں سن کے تے ہڈ کے رکھ بانا چاچا ہوں تو تھوڑے والا وقت چلے گئے ہوں صرف گلاں سن کے ہڈ کے رکھنے ہوئے او ویلے یاد دیواواں آندا گلاں سن کے ہڈ کے رکھ بانا اے لا لینا اندر نو روگے کیڑیاں گلاں جو پوری بسوں وچ ایک دا سان ہو پوے آ پوری لام منا منا سو گے ہن بس باتاں ہی رہ گئیاں پوری بسوں وچ ایک دا سان ہو پوے آ پوری لام منا منا سو گے لیکن ہن سر باسیے اپنے سر تے جویں سمر بھگیندی بھوگے آج کون کسے دا وگ شک ہے اتھو بھلے مانس لوگے بہت شکریہ جی آج کون کسے دا وگ شک گئے اتھو بھلے مانس لوگے تو کنڈو لانیا کانڈ تے ایک بھی نو تھے او دی کانڈ تے دھرتیاں ہوئیاں کنڈو لانیا کانڈ تے ایک بھی نو او دی کانڈ تے دھرتیاں ہوئیاں کئی مرا زئی جھاٹے چ بھول وئی نائے گلاں تان تے ورتیاں ہوئیاں کنڈو لہنیا کانڈ تے ایک بھی نو بڑے او دی کانڈ تے دھرتیاں ہوئیاں کئی مرا زئی جھاٹے چ بھول وئی نائے گلاں تان تے ورتیاں ہوئیاں اور چیئے چار ناج کال سیدھن تے ہیلی سنگتاں شرطیاں ہوئیاں پلے سمار چھوڑے دیا کچھ بھی نو پری بوئے تو پر دیا بسم اللہ جی پلے سمار چھوڑے دیا کچھ بھی نو پری بوئے تو پر دیا ہویا اللہ لائے مدعی میرا خاص پرانا میرا خاص پرانا آ مست بہار چوئندوں ایک بار غریب دے وطنہ تھے آ روت سردار چوئندوں اللہ اللہ امدوئی او میرا خاص پرانا میرا خاص پرانا کہ آ مست بہار چوئندوں ایک بار غریب دے وطنہ تے آ روت سردار چوئندوں تا مور تیرا اٹیاں میں نامول گھٹنا تول سمر میار چوئندوں میں اکھی سستیاں بیچ کے لائے لئی ہاں وکر بازار چوئندوں بہت شکریہ جی مار قاسم کالوانا صاحب اکھی سستیاں بیچ کے لائے لئی ہاں وکر بازار چوئندوں اپنا پت پیچ بھی کھاونا ہویا کئی نو گھر یہ حال ہے اپنا پت پیچ بھی کھاونا ہویا کئی نو گھر یہ حال ہے تو بیلی منہ متھے لگون گناہ سمجھیں لائے کائی دشمن شال گیا چالے تے کدی ہاں صحیح لیکن ہون کوئی نہیں کیویں آکھاں ان بھائی والے ہر جشن تے نہیں ہر مشن تے ہوندا ہے میرے سر واد ویریاں نالے ہر جشن تے نہیں ہر مشن تے ہوندا ہے میرے سر واد ویریاں نالے آخری دوڑ جناب آندے مانگ بانا معافیاں کاغذ تے تیری آپ بنا کے مورت مانگ بہنا معافیاں کاغذ تے تیری آپ بنا کے مورت ایتے میں دل جا یا دل دے وچ رکھے ساری عمر قدورت تے میرا نومی بڑیاں انشاءاللہ
تیرا راسا میں ہر صورت سات ماری تے میری آمنی ویکھی میری پائے بنی جدن ضرورت جی بھائی دی فرمائش پہلی باری چکے ہیں زندگی وچ میرا نکلے غلط خیال ہے جو میری بوجھ کے کیتی ہوئی منت نہیں چیندا میرا بودیاں دا بھائی والے اور پیر اپنے گٹیوں گوڈیاں تائیں پور کر لے گھنگروਆਂ نالے جو متا رٹھا ہویا ڈھول مناویں لگیاں پوے پامنی سمر دھمال بہت شکریہ